یا مقبول بحق محمد مصطفیٰ، یا اعلیٰ بحق علی علیہ السلام، یا فاطر السماوات بحق جناب سیدہ، یا محسن بحق حسن علیہ السلام، یا قدیم الاسان بحق حسن علیہ السلام، برالہ ساری عبادت ویسے ثواب قبول فرما۔ بانی مجلس دائی پر خلوص تڈا وچھائی اپنی بارگاہ قبول فرما۔ اس بارگاہ دی رونق نوتا قیامت آباد و شاد رکھ۔ جتنے حاضر مجلس مالک شرعی حاجات قبول فرما۔ شیعان خیدر قرار نو مسجد آباد کرن دی توفیق عطا فرما۔ مالک سانو نمازی بنن دی توفیق عطا فرما۔ صحیح معنی چ بادشاہ دا خبدار بنن دی توفیق عطا فرما۔ کری مالک اونی دیر نہ اٹھائیں جنہیں دیر تیرا ولی علی ناراض ہو جائے۔ اس مجلس دا ثواب بانی مجلس دے مرحومین دے نام اعمال درج فرما۔ میرے مالک انہاں دی قبول تی ہمیشہ رہن والی رحمت نزول فرما۔ ساڑے وارث دا ظہور جلد فرما۔ کریم مالک ساڑیاں ساریاں دوائیں مستجاب فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صد نشین محفل زیر کسا وجہ نزول آیت حل عطا۔ مخدرات عصمت سائن سلطانہ دارائن، عصمت دی لا محدود مملکت دی ملکہ، جس بی بی دی پاک گود دا لقب حسین تخلص ثانی ظاہر ہے۔ معظمان دی ذات اقدس تے کھنوٹ کے اونچی آواز نال صلوات پڑھو۔ ذکر پاک دی قبولیت دی خاطر، بیماراں دی صحتیابی دی خاطر، اپنی جائز دوا دی مستجابی دی خاطر بارے دیگر صلوات دا ہدیہ ہوئے۔ اجازت بادشاہ نوکری ایک دفعہ سارے مل کے بلند آواز نال صلوات پڑھو گا۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہم انی بأسألک بسمک یا اللہ۔ بلند صلوات۔ یا رحمان یا رحیم یا کریم، یا مقیم یا عظیم یا علیم۔ الصلاۃ والسلام علی سید امی مکی مدنی الکرسی، سونے نبی دی ذات سونی صلوات۔ توا ہے تسا عظیم ازاداران دا صفیہ ذاتی ٹورایا ملک
جتنے قدم دور تو یا قریب تو چل کے آئے ہو، ہر قدم کے بدلے چ مالک تواڈی اور میرے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما۔ کتاب کا نام ہے روضۃ المظلومین، قبلہ مخدوم جعفر الزمان دی لکھی ہے۔ دوسری کتاب ہے خلاصۃ المصائب، آیت اللہ محمد مادی لکھنوی دی لکھی ہے۔ اگر تھوڑی توجہ ہوئے دو کتب دے حوالے دے نال اج دا ایک نایاب جا مضمون تھوڑیاں جولیاں دے حوالے کرنا چاہوں۔ کربلا تو 45 میل دے سفر تے ایک بستی ہے جس بستی دا نام ہے رائے۔ میری آواز دی سمجھا رہے جناب؟ کربلا تو 45 میل دے سفر تے ایک بستی آباد ہے جس دا نام ہے رائے۔ رائے تو کوفے دا سفر بھی 45 میل ہے۔ ہر بندہ جاندا ہے کربلا تو کوفہ بھی 45 میل ہے، یعنی جغرافیائی لحاظ دے نال کربلا، کوفہ اور رائے ایک تقوم دی شکل بن۔ 3 یا 4 منٹ دی گفتگو تاریخ دی حوالے نال، اس کے بعد ایک نایاب جا فضائل جملہ توڑی جولی دی حوالے کر۔ میری ابتدا مشکل ضرور ہے لیکن مطمئن کھلوتا تسا مشکل کشا دے منتظار ہو، ہر قسم دی مشکل کا سامنا کرن دی ابلٹی رکھتے ہو۔ صادق آل محمد دا ایک فرمان دل چاہتا ہے میں اپنی مجلس وچ کوٹ کراں، چونکہ اج 15 شوال ہے، اج دا دہاڑا جناب صادق آل محمد نال منسوب ہے۔ اج بادشاہ دی شہادت دا دن ہے، 148 ہجری 15 شوال۔ اس امام دی شہادت ہے جس امام دی وجہ تو اساں جعفری اکھویں۔ اگر اجازت دیو تے ایک فرمان کوٹ کراں بادشاہ فرمے دن جڑا مومن میرے داد علی دے فضائل وچ بیٹھا ہوئے، اس دے کن تے میرے دادے دے فضائل دی آواز پوندی ہوئے، اگر اس مومن دے گناہ زمین تو لے کے آسمان تک دے ڈسٹنس دے برابر ہوئے، اگر اس مومن دے گناہ اشجار دے پتیاں دی تعداد دے برابر ہوئے، اگر اس مومن دے گناہ ریت دے ذرات دی تعداد دے برابر ہوئے، جڑے نہیں سمجھ سکے سر چاونا، اگر اس مومن دے گناہ سمندر دے پانی دے حجم دے برابر ہوئے، میرے داد علی دے فضائل سن کے سبحان اللہ نہ آکھے، جزاک اللہ نہ آکھے، مرحبا نہ آکھے، صرف میرے داد علی دے فضائل سن کے مسکرا چھوڑے، میں صادق امام زمانہ دیندہ اللہ اس دے کبیرہ و صغیرہ گناہ معاف چا کرے۔ مہربانی حیدری۔ مجلس پاک دا تعلق سنن نال ہوندا ہے جی، ٹھیک ہے۔ مجلس پاک دا تعلق ویکھن نال نہیں ہوندا، مجلس پاک دا تعلق سنن نال ہوندا۔ جڑی شے سنی ہے اس دی تائید کری دی، چاہے ہاتھ ہلا کے، چاہے سر ہلا کے، چاہے زبان نو حرکت دے کے۔ جڑے بندے مجلس سننا بیٹھے ہو نا بندیاں تو میں مخاطب ہوں۔ کربلا تو 45 میل دے سفر تے بستی ہے جس دا نام ہے رائے۔ رائے دا ایک سردار ہے جس دا نام ہے اقسم، الف کاف دا نقطی سین اور میم۔ بابا جی اگر اقسم دی مکمل تاریخ پڑھا کم از کم 1 گھنٹہ چاہیے۔ سمندر نو کوزے چ بند کر کے اقسم محمد و اہل بیت محمد دی معرفت رکھنا ہے۔ سبحان اللہ آکھنا بھی عظیم عبادت ہے جی، میں بسم اللہ کراں۔ اقسم محمد و اہل بیت محمد دی معرفت رکھنا ہے۔ اقسم اللہ نے 2 پتر عطا کیتے، اس وڈے پتر دا نام یحییٰ رکھیا، چھوٹے دا نام نومید رکھیا۔ دوسرے دور حکومت چونکہ کم وقت مکمل مجلس پڑھنا چاہوں، دوسرے دور حکومت اقسم جہان فانی تو رخصت ہو گیا۔ دواں بیراواں نے بابے دے پیش نظر تجارت دا پیشہ اختیار کیتا۔ یحییٰ بن اقسم دی تجارت بائی جان یمن تک پھیل گئی، نومیر بن اقسم دی تجارت کوفے تک محدود رہ گئی۔ اللہ جانے کتنے شیعہ بیٹھے ہو کتنے سنی بیٹھے ہو، جڑے بندے گل سن کے سبحان اللہ کھن دے عادی ہو، ذکر پاک وچ بولن دے عادی ہو، جملہ زمین ٹر گیا، دکھ لگ سی ارمان لگ سی، اس ممبر تے پیو کالے کپڑے دی عزت دی قسم یحییٰ بن اقسم دی یمن تک پھیلی ہوئی تجارت دا راز اس دے دل وچ وسن والی کائنات دے امیر دی محبت آئی۔ بڑی مہربانی بھائی، پڑھیاں لکھیاں گلاں تے بولنا بڑی جرت دا کام ہے۔
صاحبان معرفت میرے سامنے تشریف فرماؤ. زیر قدرات دا بعض حکم میں جڑی گل کتاب وچ پڑھدا ہوں ممبر تے کردا. من گھڑت کہانیاں من نہیں آندیاں. تساں تھوڑا بولو یا زیادہ بولو، داد تھوڑی دیو یا زیادہ دیو، میں مطمئن ہو کے کھلوتا. تساں داد دے سو تاں بھی میں حسین دا ذاکر ہاں، تساں نہ بولے سو پھر بھی میں حسین دا ذاکر ہاں. لیکن مجلس زینت اس ویلے ملدی مجلس پاک نو جس ویلے مومن سبحان اللہ آدن، جس ویلے مومن جزاک اللہ آدن. صادق آل محمد ایک اور فرمان مجلس وچ کوٹ کرنا چاہنا چونکہ بادشاہ دا دہاڑا ہے. سخی فرمیندن جڑا مومن میرے دادے دی فضائل سن کے داد دے ون دادیے، اس داد دا پتہ انہوں دنیا تنی منچ قبر چ لگ سی. جدا منکر نکیر آسن سوال و جواب حسن. میں صادق امام اس مومن کو زمانہ دیندا ہوں جڑا مومن میرے دادی علی دے فضائل چ بولن دادی قبر جدا سوال حسن با تو مومن جواب نہ دے سی، یا میں صادق امام بولے سا یا میرا دادا علی بولے سا. مہربانی بڑی خیر آمن جی، بڑی مہربانی جی بزرگ دعا فرمیش. جڑے بندے چاہتے ہو جو قبر دے مشکل سوالاں دا جواب ساکو نہ ڈیونا پوے، بادشاہ ساری مدد چاہیں وہ ذکر پاک وچ بولی کرو. ایسی عظیم محفل ہے جتھاں بہنا ہی عبادت ہے، جتھاں سانس لینا ہی عبادت ہے. مگر جڑا بندہ باندھ ہے تو وقت بولیندا ہے، بادشاہ دے فضائل دی تائید کردا ہے، مصائب وچ گریہ کردا ہے، ہائے کردا ہے، ہائے دی پکار بلند کریندا ہے. او دے صادق آل محمد فرمیندن ساڈی دادی زہرا دعا کریں. کیا مقام ہے اس مومن دا جس مومن دے کان محمد مصطفیٰ دی دعا منگے. آئے جو سنیت ہو جو مجلس پاک سننی کام کاج چھوڑ کے آئے ہو تے حق بندا جویں سنن دا حق کیوں سنو. نالے مومن داد دیندے ہوویں تے باہر والے بندے نوں پتہ ہوندا جو مجلس جاری ہو ساری ہے، پھر بندے سائی کٹ کے واپس آ ویندے. پریشان تے نہیں جی. دواں بیراواں نے تجارت دا پیشہ اختیار کیتا. یحییٰ بن اقسم دی تجارت یمن تک پھیل گئی. نمیر بن اقسم دی تجارت کوفے تک محدود رہ گئی. نمیر دی محدود تجارت دا راز بابا جی دوا فرمیسو اس دے دل وچ وسن والا کائنات دی امیر دا بغض آ. تیسرے دور حکومت وچ پڑھے لکھے بندیاں واسطے میں جملہ آکھنا چاہنا. میری مجلس دا تعلق صرف بارگاہ دی باؤنڈری تک نہیں ہوندا. گھر ونجے تے میزان کرے میں پڑھیا کہ تساں سنیا کہ مجلس وہ وڈی نہیں ہوندی جس وچ داد زیادہ ملے، جس وچ گریہ زیادہ ہوئے. مجلس وہ وڈی ہوندی جڑی مومن دے ذہن وچ رہ جائے. میں تھوڑے سامنے تاریخ پڑھ رہا ہوں چونکہ میرا کام ہے تاریخ پڑھنا. نمیر بن اقسم دی تجارت کوفے تک محدود رہ گئی. تیسرے دور حکومت وچ بزرگو دواں بیراواں دی شادی ہو گئی. یحییٰ بن اقسم نو اللہ نے دی عطا کیتی، نمیر بن اقسم نو اللہ نے پتر عطا کیتا. مجلس پاک دا تعلق ہوندا ہے درس آل محمد نال. ذکر پاک دے ترے ایڈیشن ہوندے نے، فضائل آل محمد، مصائب آل محمد تے فرامین آل محمد. ولاؤ آزاد لنگر دے نال نال فرمان دا لنگر بھی ہونا چاہیے. آج دی مجلس دا ممبر تو پیغام دینا چاہنا جی، داد دے وے جے داد بندی ہوئی، دوا دے وے جے دوا بندی ہوئی. دی آمد تے علی دا شیعہ پریشان نہیں ہونا چاہیے. دیاں نے بولیا جے میرے نال دی آمد تے بیٹی دی آمد تے علی ولی اللہ پر نالا پریشان نہیں ہونا چاہیے. صادق آل محمد دا دربار مجمع کثیر سامنے بادشاہ ممبر دے جلوہ فکر ان کائنات دی فصاحت و بلاغت صدیق امام دے لبے اسمت دے بوسے دیوڑے مصروف ہے. ایک مومن داخل ہویا پریشانی دا عالم ہے چرا لتھا ہویا. سرکار دی آواز نہیں میرے اللہ دا بندہ ہے، میرے نانے دا کلمہ گو ہے، میرے دادی علی دی ملا رکھنا لے، میرے دادے حسین دا ماتم کرنا لے، میں جعفر صادق دی فقہ دی عمل کرنا لے. اتنی نماز دی موجودگی پھر بھی پریشان ہے. صدیق امام دے قدمہ دے بوسہ دے کرے او کائنات دا ناظم امام پریشان نہ ہوں تے کیا کرا. پہلے 4 دیاں موجود ہیں، اج اللہ 5ویں عطا کی دی. صادق امام تو ممبر چھوڑی گیا. بادشاہ کی آواز نہیں سچا تینوں پتہ ہی کو نہیں اللہ نے دی عظمت کے حل کی دی. مجلس کا مقصد اسنا چاہنا سچ ہے دیاں لے بیٹھے ہو. بادشاہ کی آواز نہیں جس نو خالق نے راضی کرنا ہوئے اس نو اللہ پوتر دیندا ہے، جس نے خود راضی ہوئے اس نو دی دیندا ہے. کوئی تا ہوسی سنن والا مہربان. پتہ لگا نمیر بن اقسم کو اللہ راضی کیتا، یحییٰ بن اقسم تے اللہ راضی ہاں. یحییٰ کو اللہ دی دیتی، نمیر کو اللہ پتر دیتا. جڑے ذاکر گھر بیٹھے ہو اس جملے چ میں اپنے مضمون دا رب دینا چاہتا. نمیر نے اپنے پتر دا نام حسین رکھیا، یحییٰ نے اپنی بیٹی دا نام ناصرہ رکھیا. تیسرے دور حکومت دے بعد ممبر دا اصل وارث ممبر تے آیا. لو جی جڑے بندے ہن تک نہیں بول سکے سر چاہنا تھوڑی اور محنت کردا. او علی بادشاہ ممبر تے آئے جس علی دا اٹھنا قرآن ہے، بیٹھنا قرآن ہے، جزوے قرآن ہے، عین قرآن ہے، نفس قرآن ہے،
جڑا علی کل دا کل قرآن ہے، جڑے تھکے بیٹھے ہو سر چاونا، اس تو وزنی جملہ نکی شادی ذاکری بادشاہ امیر دے فضائل دا ہے ہی کوئی نہیں. جڑا علی اپنی زبان نو حرکت دے وے تے فرمان بن دے، قدم چاہ کے بھئی جگہ تے رکھے تے اللہ دا قرآن بن دے. او علی ممبر تے ہے جڑا امیر المومنین ہے، باب العلوم ہے، تاجی اوسیاء ہے، ثابت قدم ہے، جامع القرآن ہے، حلال مشکلات کے داف البلا ہے، ذاکر اکبر ہے، اکبر اعظم ہے، ساقی کوثر ہے، شیر خدا ہے، کونو مسالکین ہے، لائق کے ممبر ہے، مانی قرآن ہے، عین اللہ ہے، عزر اللہ ہے، لسان اللہ ہے، نفس اللہ ہے، جنب اللہ ہے، ولی اللہ ہے، حجت اللہ ہے. صلاح کے آلیہ توڑی سونی تے ستری چپ دی قسم ہے. جڑا بندہ علی دی ولایت اقرار کرے اور رحمت اللہ ہے، جڑا انکار کرے اور لعنت اللہ ہے. مہربانی بلاؤ. بادشاہ ممبر تے آئے، ایک بندے سلمان دا مونڈا ہلایا. لو جی جڑا بندہ آندے میں مجلس جمعینہ ذاکر فضائل پڑھ دے، میرا بولن تے دل نہیں کردا. بندہ ہوئے شیعہ، علی جن ولی اللہ دی مہر اس دے قلب تے موجود ہوئے. اللہ نے اس نو زبان عطا کرن دے بعد طاقت گویائی عطا کیتی ہوئے، قوت سماعت بھی درست ہوئے، نکی شاری آواز اس دے کان دے پردے نال ٹکراوے، بولن دی طاقت رکھتا ہوئے، جملہ سن کے پچا جے، داد نہ دے وے، رضا مولت نوکری پنن دا فائدہ کوئی نہیں. مٹھی گٹیچ کے بہو، اپنے منہ تے ہاتھ رکھ کے بہو، اگر دل ہتھیلی تے آ کے علی علی نہ کرے تے رضا مولت نوکری پنن دا فائدہ کوئی نہیں. ایک بندے سلمان دا مونڈا ہلایا، سلمان میرے نال علی کو مبارک دئیے، جو علی کو ممبر مل گیا. بادشاہ دی آواز نہیں، سر چا جلا ہو گیا، پاگل ہو گیا. میں سلمان نو کے پیادے ونچ کے علی نو مبارک دئیے، جو علی کو ممبر مل گیا. جے مبارک دیون تے طبیعت جوڑائی تے مبارک ایویں نہیں دینی جو علی کو ممبر مل گیا. میرے نال آواز کے ممبر کو مبارک دئیے جو ممبر کو علی جیسا نشین مل گیا. کیا بات ہے جی تھوڑی. سرکار دے دور حکومت چند او لوگ جڑے 5 وقت دی نماز امام دے پچھو پڑھ دے، کچھ او لوگ جڑے 2 جمعے چھوڑ کے تیسرا جمعہ بادشاہ دے پچھو پڑھ دے. آیت اللہ بروجردی لکھا ہے جڑے لوگ 21 دہاڑیاں دے بعد سرکار امیر ممکنات دے چہرے دی زیارت دا شرف حاصل کریں دیں، انہاں لوگاں شمار ہوندہ یحییٰ بن اقسم دا. چونکہ 45 میل دا لمبا سفر ہے، 2 جمعے چھوڑ کے بابا جی تیسرا جمعہ بادشاہ دے پچھو ادا کر. جدا لمبا سفر کر کے کوفے دے باہروں پہنچائے. مدینے والے سید وڈے لاجپال ہیں، انہاں دے کرم وچ کمی کائی نہیں، انہاں دے کرم وچ دل کوئی نہیں، ساڑے منگن وچ دل. اگر ساکو پنن دا ڈا آندا ہوئے انہاں دی عطا کرنے وچ فرق کوئی. ایڈے وڈے لاجپال ہیں. کوفے دے باہروں ایک مقام ہے، قبلہ مخدوم جعفر الزمان اس مقام نو بیری دا درخت لکھا ہے، اور صاحب مالی سبتہ نے اس نو شجرۃ الوداع لکھی ہے. میں بوجھ تو نہیں پڑھ رہا جناب، میری گل نہیں سمجھ آ رہی. ایک خاص پیغام دینا چاہنا مجلس پاک ہے. بادشاہ نے اپنے مہمان دے استقبال کیتا. 2 دہاڑے بادشاہ دے گھر مہمان ٹھہرے، نماز جمعہ ادا کیتی. بزرگ دعا فرمیسو. نماز جمعہ ادا کرن دے بعد بادشاہ نے وداع کیتا. شجرۃ الوداع تے پہنچے. امام علی مقام دے قدمت تے بوسہ دتا سو. سرکار منو اجازت دے میں وطن تے جلاں. بادشاہ فرمایا میں علی دے درواز تے سائل ہیں، میں علی دا دل چاہتا ہے میرے کول کچھ مانگ. بولنا یار بولنا، جنہیں زبان دا مالک علی ہے. توڑی مہربانی جی، وہ زبان چنگی نہیں لگتی جیڑی گلی بازار چ بولے تے ذکر شبیر چ نہ بولے. شیعہ نے خیر دی قرار دی زبان اللہ صرف 2 جائیں تے بولن کی تے غلط کی تے یا ذکر خدا ہے یا ذکر علی ہے. جیڑی زبان بیٹھے کے چ بولے، موڑ تے بولے، بازار چ بولے تے ذکر شبیر چ نہ بولے. کیا کرنا ہے ایسی زبان میں؟ سلامت رہو جی، آباد رہو. گناہاں دی کمی ہوندی ہے علی دے فضائل چ بولن نال. مرحومین دے درجات بلند ہوندے نے بادشاہ دے فضائل چ بولن نال. اگر جملہ پچاؤ تو میں ایک حدیث سناواں بادشاہ دی. سرکار فرمیندے نے جیڑا بندہ میرے ویر علی دے فضائل وچ تائید کردا ہے میں محمد زمانہ دینا جدا مجلس سے اٹھ کے گھر ویندے تے ایویں ہے جویں ماں دے شکم وچ خون باہر نکلے. اگر بادشاہ دے فضائل سنن نال داد دیون نال بندے دے کبیرہ صغیرہ گناہ معاف ہوویں، اس وچ حرج کیا ہے؟ بندہ سبحان اللہ آکھ دے، بندہ جزاک اللہ آکھ دے. اگر زبان حرکت وچ نہیں آ سکتی بندہ ہاتھ چاہ کے تائید کر چھڑ. مفت مجلس نہ سنی کرو. ایک بندہ گھر گیا، اس گھر لینو آکھیا میں مفت مجلس سننا ہے. تھوڑی طبیعت ذرا حشاش بشاش ہو جائے تاکہ میں فضائل جملہ تھوڑے تک پہنچا سکوں.
گھر والی آخیا پاگل ہو گئے ہو جلے ہو گئے ہو مجلس دا تے مفتی دا تعلق کوئی نہیں تو آخو میں لباس مفت لائے ہاں میں من لواں میں کھانا مفت کھادا ہے میں من جاواں میں سفر مفت کیتا ہے میں من جاواں یہ مجلس دا تے مفتی دا تعلق کوئی نہیں اس آخیا جلی ہوئی سارا دن میں ممبر پاک دے سامنے بیٹھا بڑے بڑے ذاکر پڑھے بڑے بڑے مولوی پڑھے نہ سلوات پڑھیے نہ نعرہ مارے مجلس مفت نہ سنے گا حق بنتا تھوڑا تھوڑا ذکر پا کے بولنا کیونکہ کبیرہ و صغیرہ گناہ معاف انہاں دے فضائل چ بولنے نال ہوندے جدا تسا بولیندے ہو تے بادشاہ تواڈے حق وچ دعا منگدے انشاءاللہ بادشاہ نے ساری قبر شفاعت کرنی اس دی شفاعت ایسن طریقے نال ہوسی جڑا فضائل دی تائید کرے اور مصائب وچ گریا کرے ذاکر واسطے نہیں مجلس پاک دی زینت واسطے اپنے گناہاں دی بخشش واسطے توجہ ہوئی صاحبان دی جی بادشاہ فرمایا میرے دروازے سوال ہی ہے میں علی دا دل چاہتا ہے میرے کو کچھ منگ قدمات بہت سارے کیا دے بادشاہ جنت دی خواہش کوئی نہیں دوزخ دا ڈر کوئی نہیں یار تو توجہ ہی نہیں کی تھی میری سطح تے ہیں کیسا مومن ہے جنت دی خواہش کو نہیں دوزخ دا ڈر کو نہیں امامی علی مقام دے قدمات بہت سارے کے بابا جس جملے توڑے کل دوا گنسا اس ممبر تے پیو کالے کپڑے دی عزت دی قسم مسکرا کیا دے بادشاہ جنت ہے تیرے وہڑے دی کنیز دے لو ہوئیوں تو دہی باویں نہ دیں اچھا میرا شیعہ ہے میرا مومن ہے میرا منتدار ہے جنت میرے ویڑے دی کنیز ہے تینوں امید ہے تینوں پاک ہے جو میں جنت تینوں عطا کرنی ہے تینوں دوزخ دا ڈر کوئی نہیں اس جملے تے داد دے کے اپریشیٹ کر کے تائید کر کے سنت عیسیٰ ادا کرے ہے سنت عیسیٰ کیویں ادا ہوندی ہے کسے بطول دی عصمت دی گواہی دے من سنت عیسیٰ ادا ہوندی قبلہ حضرت سنزیری صاحب فرمیندے ہیں او زبانہ کوثر نال دوتیاں ہوندیاں جڑیاں زبانہ جناب سیدہ دی گواہی وچ بولندیاں جڑا بندہ چاہندا ہے جو میری زبان پاک ہوے اس جملے تے تائید کر کے سنت عیسیٰ بھی ادا کرے اور اپنی زبان نو پاک و مطہر بھی کر رہے آواز دے کرے مولا دوزخ دا ڈر منو کوئی نہیں دوزخ دا ڈر کیوں نہیں قدماں تے بہت ساڈے کہتے ہیں تیری ولایت دی قسم ہے میں تیرا مومن ہو کے دوزخ کولو کیوں ڈراں میں زہرا دے دشمن تے لعنت کرن والا مہربانی میں دوزخ کو کیوں ڈراں میں جناب سیدہ دے دشمن تے لعنت کرنا والا اچھا پتر مانگ دھی مانگ کسے علاقے دی شاہی دے ماں بادشاہ پتر دی لوڑ کوئی نہیں تیری نالائندہ صدقہ دی موجود ہے بادشاہ میں اپنے آپ نو زمانے دا امید ترین شخص سمجھدا کیوں جو تائیں علی دی محبت میرے دل وچ موجود ہے آج دی مجلس ظاہر پر آئے او بندہ جڑا علی دی محبت دل وچ رکھ دے اپنے آپ نو غریب نہ سمجھی کر میرے کو امیر کون ہو سی میرے دل وچ تائیں علی دی محبت زندہ ہے بادشاہ فرمایا نہیں ولایت دا سمندر ٹھاٹھا پیا مریندا کچھ تا مانگ جڑے سید بیٹھے ہو سر چاونا کچھ تا مانگ سرکار دی آواز نہیں میں علی حکم دینا کچھ تا مانگ قدمہ دے بہت ساڑے کیا دے پتر نہیں مانگدا دی نہیں مانگدا دولت نہیں مانگدا جگیر نہیں مانگدا میں کسی حلاقے دی گورنری نہیں مانگدا میں شاہی نہیں مانگدا تاج نہیں مانگدا زیورات نہیں مانگدا میں کچھ نہیں مانگدا مولا منو جنت دی خواہش کو نہیں منو دوزخ دا ڈر کوئی نہیں اگر حسنین دی نالائن دا صدقہ منو عطا کرنا چاہتا ہے بادشاہ میرے حق اس دعا مانگا میری آن علی نسل چوں قیامت تک تائیں علی دی محبت ختم نہ ہو گئے بیٹھا کوئی سننا میری نسل چوں تائیں علی دی محبت یہ ایسی گالے جڑی ذہن چ رہ جاسی میری نسل چوں تائیں بادشاہ دی محبت قیامت تک ختم نہ ہو سرکار فرمایا میں صرف سخی نہیں میں کریم ہاں میرے بزرگاں دا سایہ میرے سر دے قائم ہوئے ہمیشہ فرمیندن سخی اور ہوندا ہے کریم اور ہوندا ہے جیل مالے سخی اس نو آدن جڑا سائل نو سوال دے مطابق عطا کرے کریم اس نو آدن جڑا سائل نو سوال تو ود کے عطا کرے آل محمد کریم ابن کریم ہے انہاں دا کرم زمین تے بھی مشہور ہے اسمان تے بھی مشہور ہے لیکن بھئی میرے بھائی جان سر چاونا اس جملے توڑے کل داد گنسا بادشاہ دی آواز ہوندی ہے تو سوال کیتا ہے علی تے ایک میں علی صرف سخی نہیں میں کریم ہاں میرا وعدہ ہو گیا میں انعام دے ساں دو تیرے سوال کو ود کی عطا کرے ساں بادشاہ کیسے انعام امام متقین دی آواز نے یہ پہلا انعام دنیا دے دے ساں دوسرا انعام آخرت دے ساں مولا دنیا تے انعام کیڑا ہے بادشاہ دی آواز نے میں علی دا وعدہ ہو گیا میں علی دا وعدہ ہو گیا یحییٰ سر چا میں علی نو قسم اللہ دی وحدانیتی جس دے قبضہ قدرت اس میں علی دی جندے میں علی امیر المومنین دا وعدہ ہو گیا قیامت تک میں علی دی کہانی دے نال تیری کہانی دا ذکر ہو سی بسم اللہ صلوات پڑھو سارے سے بانگو
بارے دیگر صلوات پڑھا لیں. چونکہ بزرگ تشریف لائے میں اپنے ٹاپک نو کلوز کراں چند جملے مصاحب دے اس رب دے نال مالک انہاں دا سایہ سڑ دے سلامت رکھے. بس تساں توجہ مرکوز فرمائے سو. سرکار فرمایا میں علی دا وعدہ ہو گیا قیامت تک میں علی دی کہانی دے نال تیری کہانی دا ذکر ہو سی جڑا اج بھی ہو رہی ہے. دوسرا انعام دنیا تے نہیں آخرت وچ. ایسا انعام جڑا کسی کتب کول نہیں, کہیں ابدال کول نہیں, کہیں غوث کول نہیں, کہیں کلندر کول نہیں, کہیں تبا تابی کول نہیں, کہیں تابی کول نہیں, کہیں صحابی کول نہیں, اللہ دے کسے ولی کول نہیں. میں علی دا وعدہ ہو گیا اللہ دے کسے نبی کول نہیں. مولا کیسا انعام ہے, بادشاہ دی آواز نہیں سر چاہ تم منگی ہے میں علی کولوں. میں علی ایسا عطا کرنا چاہتا ہوں جڑا انعام کسے نبی نو نصیب نہیں. بادشاہ کیڑا انعام ہے, سرکار دی آواز نہیں ہے میں علی دا وعدہ ہو گیا جنت جے تو یحییٰ میں علی دا ہمسایہ ہو سے. توڑیاں خیر آؤں جی, کیا بات ہے جی توڑی دار. بس ڈیوٹی میری مکمل ہوگی. بزرگ تشریف کہنا ہے. بادشاہ فرمایا کچھ تو منگے تے میں علی عطا کیتے, ہن کچھ میں علی تیرے کول منگنا چاہتا. مولا میرے دین دے وارث تو ساؤ, میری دنیا دے وارث تو ساؤ, میرے ایمان دے مالک تو ساؤ. بادشاہ کیا دیواں؟ علی فرمایا اللہ تینوں ایک دی عطا کیتی. وہ دی چڑھن والے چانے چ پورے 7 سال دی ہو رہی. اس دا نام تو ناصرہ رکھیا ہوئے. میں علی تیرے کول منگدا یہ کو جا اگلے سفر تے اکلا نہ آویں, اپنی دھی کو نال لے کے آویں. کیوں جو میں علی اس دے حالات کو ڈاڈا واقف ہاں. جدہ تو کوفے دے پاسے سفر شروع کرے نہیں تیری عباد دامن کو چکی لا کے رو کیا رہی ہے بابا ایک بار اس دروازے تے گن جل جس دروازے تے نبیاں دا سلطان رکدا ہا بھلا ہوئے جنہ آئے کی تھی توڑیاں دیاں دے پردے ہوئے. مصاحب ہوا ہوں دا چوئی صاحب جڑا دا بیچ ہوئے. ضروری نہیں میں تازیانے پڑھاں دے تساں ہائی کرو. سیدہ ادب نال مصاحب پڑھن دا دی اشارہ میں کرنا ہے ماتم توڑی قسمت. نت کو آدھی بابا ایک بار اس دروازے تے گن جل جس گھر دی 4 دیواری دا نام آئے تطہیرہ ہے. اس تو بڑا ادب کیڑا پڑھا میں. ایک بار اس گھر گن جل جس گھر چ رہن والیاں بیبیاں دی طبیعت دا نام محمد دی شریعت ہے. میں علی تیرے کول منگدا ہے کو جا اگلے سفر تے کوفے اکلا نہ آویں, اپنی دین ناصرہ کو نال لے کے آویں. ناصرہ دا بابا وطن تے ولے ادرات دا ویلے دی دے حجرے چائے بیٹی نت جو آدھی آویں میں علی دی زیارت کرنی. تیاری کر 21 دہاڑیاں دے بعد امام دی زیارت کو نصیب ہو سی. جیل مالیو انتظار دے لمحہ مشکل ہوندا ہے. سیداں دی کنیز 21 دہاڑی اوکھے گزارے. جدا خمیس دا ڈی چڑھے نا جمعرات دا ڈی یحییٰ بن اقسم نے اپنے نوکر کو حکم دیتا ہے ایک گھوڑا تیار کر, ایک محمل تیار کر. گھوڑے تے میں سوار ہو سا, محمل تے میری دی سوار ہو سی. میری حصے دی مکان مکمل ہو جاسی جڑے ادب سن کے رومن دیا دی. اگر 70 توڑے ذہن چاہ گئی 2 نوکر میرے رلے ہومن, ایک محمل دیاں مہاراں چکے, ایک گھوڑے دی لگام چاہ کے ٹرے. جدا تیاری دا ویلا قریب ہے بجڑے دیاں لے بیٹھی ہو اللہ جانے ذہن چ کیڑی گل آئیس. نوکر کو حکل مار کے دے گھوڑے دی لوڑ کوئی نہیں, نوکراں دی ضرورت کوئی نہیں, اکا محمل ہوئے. محمل تے میری دی ناصرہ سوار ہوئے. میرا دل چاہتا ہے میں ناصرہ دے محمل دیاں مہاراں آپ چکاں. نوکر قدمہ تے جن پہ بادشاہ لمبا سفر ہے 45 میل دا ریگستانی علاقے دا سفر ہے. گرمی دا موسم ہے تساں نفیس طبیعت دے مالک ہو تھک پوسو. نوکر دی پیشانی تے بوسا دے کے دے اج میں اپنی دی دے محمل دیاں مہاراں نہ چھکساں, اج میں علی دی زائرہ دے محمل دیاں مہاراں چھکساں. عزادار نال میری گل ہے, ماتمی نال میری گل ہے. میں بسم اللہ کراں. جڑا بندہ 15 شوال نو رو نہیں سکدا بے شک دا محرم نو زنجیر زدی نہ کیتا کرے. جناب جعفر صادق دیاں 3 دیاں یتیم ہو گئیاں. اج 7 بچڑے سرکار صادق دے یتیم ہو گئے. راج کے رہو سیدہ دی غربت ہے. میں بسم اللہ کراں. لمبا سفر کر کے پیو تے دی کوفے دے باہروں پہنچے. وڈے لجپال مدینے والے سید جیل مالیو کے کلے علی استقبال کرے ناج حسن بھی نالے حسین بھی نالے. دست شفقت چاہ کے بابا جی
ایویں ناصرہ دے سر تے رکھن تے اشارہ کر کے آندے حسن بچڑا جلدی کرو بے ناصرہ کو نال گنجلو کیوں جو ستاں دے ہاڑیاں تو زہرا دیاں دیاں دا انتظار پہ کرو۔ میں بسم اللہ کرا بھائی، میں بسم اللہ کرا تمہید اچ کھلوتا، اگر تیری طبیعت رل گئی تیرا ذہن میرے نہ مل گیا تو بازارہ گلیاں چوین کرے سے غربت زہرا دی قسم۔ پہلی روایت کہ 3 دن، دوسری روایت کہ 5 دن آل محمد دے گھر وچ مہمان ٹھہری۔ 5 دہاڑیاں دے بعد بابے پیغام بھیجائے میں تجارت دے سلسلے یمن جلنا ہے، تیاری کر ڈیوٹی والے دروازے تے آ کے پہاڑ دے وزن دا اشارہ ہے بھائی مصائب دا سمجھن نہ تعلق رکھ دے اور ویکھن نال ایویں بلا تشبیہ ناصرہ دو ہاتھ چا کے پیشانی تے رکھے عالیہ دے پاسے دے کے آواز دے کے دی زہرا دی میرا آخری سلام کیتا سلام نوکرانی میری سائن دی اکھی نین ساون دے پرنالے بن گئے سر کولو چادر لے کے بابا جی گل چ دے پئی جویں 18 بیراواں دی بین رنی قدماں تے جن کے آواز دے کے دی بی بی میرے سلام وچ کئی گستاخی ہے سین فرمایا سلام تو سونا کیتا ہے میں کسے وقت نو یاد کر کے رنی ہاں بی بی ویلا کیڑا ہے آواز نہیں سوال کرنا ہی میرے بابے علی تو کریں شجرۃ الوداع تے علی نو الوداع کیتا جویں دین نو سلام کیتا ایویں بابے نو سلام کیتا جویں عالیہ رنی ہے ایویں کائنات نو ہساویں نال علی رننا ہے علی بادشاہ دا بادشاہ رومنا اس ویلے قدمت جن پی یقیناً مولا میرے سلام وچ کئی گستاخی ہے دین نو سلام کیتا دی روندی ہے بابے نو سلام کیتا بابا ہی روندا ہے میں کیوں دساں میرے سلام وچ کیڑی گستاخی ہے علی فرمایا دین آسرا سلام تو سونا کیتا ہے میں اس واسطے پہ روندا میری دی اس واسطے روندی ہے ایک دی آونا ہے انہاں ہتھاں میں علی دی محبت وچ تازیانے چلے کریں کوشش جڑا ماتمی بن کے ہائے کرنا بھی عظیم عبادت ہے صادق علیہ محمد دا جنازہ اٹھی ونے بادشاہ دا فرمان ہے مصائب دے حوالے نال سرکار فرمیندے نوجوان دا جگر سخت ہوندا ہے ہنج واسے چ نہیں ہوندی ہنج نہیں آندی صدیق امام پہ فرمیندے جدا ذکر حسین دا پڑھیندا ہوے میرے دادے دا مصائب پڑھیندا ہوے مومن تے فرض ہے ہنج نہ بھی آئے ہائے چا کرے ہائے تو اس دے واسے چ ہے ہائے کرے سی میری دادیو دے حق دعا فرمے سی صادق علیہ محمد دا بیا فرمان سرکار فرمیندے جدا مصائب میرے دادے شبیر دا پڑھیندا ہوے مومن اے نہ ویکھے میرا منہ ڈنگا ہو سی نال اللہ مومن منو مذاق کرے سی میں گھر ویساں تے لوگ منو تانے دسن بادشاہ فرمیندے جدا میرے دادے دی مصیبت پڑی دی ہوے صرف اے ویکھی کر جو ڈاویں دی ڈیگر نو میری دادی زینب نو لوٹ کیویں پے گئی جڑے بندے جناب سیدہ دی لوٹ نو روون آئے بیٹھے ہو کوشش کرے سیدہ مکان ڈیون آیا مکان گنن آیا غربت زہرا دی قسم آواز دے کیا دیے مولا جے تواڈی محبت وچ میں تازیانے جلنے بادشاہ دوام منگو ڈیں چڑھن والا ڈیں ہوے اتنی بلند پہ معرفت مالکا بادشاہ فرمایا نہیں وقت دا انتظار کر قدمت جن پہ تساں ساکی الانبیاء ہو تساں ساکی الاوصیاء ہو مولا میں کچھ منگنا چاہندیاں ناصرہ کیا دیواں کسی علاقے دی گورنری دیواں چادرہ دیواں یا زیورات دیواں مولا کچھ نہیں چاہیدہ منگ دیو کو جا تساں علی میرے گارے چ مہمان بڑھو میں بسم اللہ کراں بھئی موگی میری تمہید میں وین دے قریباں علی امیر المومنین دی آواز ہوندی ہے ناصرہ شبان دا مہینہ ہے میں علی چند راتاں دا مہمان رہ گیا اے 40 ہجری ہے رمضان دیاں راتیں چ میریاں دیاں یتیم و پوسڑ میں علی دی مجبوری ہے میں تیرے گارے چ مہمان نہیں بن سکدا اسلام دے انتہائی عظیم کام میں سر انجام دے ونن چونکہ تو سوال علی تو کیتا ہے بھئی نوجوانوں تواڈے حصے دا جملہ ہے ذہن وچ رکھا ہے آواز ہوندا میں علی اپنے دروازے تو سائل نو خالی نہ ولن دے سا تو میرے مولا دا فرمان سنے نا آقا محمد فرمایا ساڑا پہلا محمد ہے درمیان اللہ محمد ہے اخیر اللہ محمد ہے میں علی تا نہیں میرا ایک پوترا تیرے گارے چ مہمان ضرور بن سی صدقے جاواں بھائی میں بسم اللہ کراں مولا میں مطمئن نہ تواڈا پوترا ہو سی تے علی وانگو ہو سی سید تا ہو سی زہرا دی اولاد تا ہو سی بادشاہ فرمایا میں علی دا وعدہ ہو گیا میرا ایک پوترا تیرے گارے چ مہمان ضرور بن سی بادشاہ کوئی نشانی دیو نہ بول گیا نہ تھک گیا بابا جی میرے امام سجاد اپنی جیب وچ پائے ایت اللہ در بندی لکھا ہے ایک سفید رنگ دا علی رومال کٹا ہے امیر دی اکھی نال ساون دے پرنالے بن گئے بادشاہ رو کے فرمائے سفید رنگ دا رومال چال ہے جس جن نے جس رومال وچ خون ٹرنا شروع ہو ونجے یار ہائے تا تیرے واسطے چ گئے میں بسم اللہ کرا جس چن وچ اس رومال وچ خون ٹرنا شروع ہو ونجے اسے چن دی یہراں دی لاندی دیگر نو میرا پوترا تیرے گارے چ مہمان ہو سی کریں کوشش جڑا مکانی دزادار بن گیا میں بسم اللہ کراں رومال چاہ کے ٹر پئی وطن تے آ گئی وس پئی ناصرہ اجڑ گئی زہرا دی بزرگان دی جلدی واسطے چونکہ تشریف فرمائیں زیادہ زحمت نہ لیواں میں ساری تمہید کر چھوڑی اختصار دے نال دو وینڈ کراں
بس بھئی سال دے بعد چاچے دے پتر دے نال حسین بن نمیر دے نال ناصرہ بنت یحییٰ دا نسبت طے تھی، نکاح دا فیصلہ ہویا، پیو دے سامنے آ کے ناصرہ ہاتھ جوڑے، بابا نکاح لا ٹائم قریب آ گئے، بابا میں تیرے حکم دی تعمیل وچ نکاح قبول بھی کر دیاں، لیکن حق مہر دی شرط وچ میں دولت نہیں منگدی، بابا میں جگیر نہیں منگدی، بابا میں کوئی ہور شے نہیں منگدی، اتنا لکھوا دے جدا بطول دا پوترا میرے گھارے چاہے۔ میں بسم اللہ کراں بھئی ہائے کرنا عظیم عبادت ہے جدا زہرا دا پوترا میرے گھارے چاہے، جڑے لفظاں دی ذاکری سنن دی آدھی ادب تے رون دی آدھی سر جدا زہرا دا بچڑا میرے گھارے چاہے، انہاں دی خدمت کرنے چ من روکے نہیں۔ بلاوے تھوڑیاں دیاں دے کج جون میں بسم اللہ کراں۔ ایک منظر بلند کرو پورے علاقے نو پتہ لگے سیاں دا کوئی قضیہ ہوگا جو مومن کوکا مار کے ودے روندے ن۔ شرط لکھی گئی، نکاح ہو گیا، وس پہ ناصرہ اجڑ گئی بطول دی دی۔ میں بسم اللہ کراں 28 رجب 60 ہجری حسین تو وطن چھٹیا، 61 ہجری 2 محرم کربلا پہنچے، 3 گزر گئی، 4 دا سورج طلوع ہویا۔ اس تو زیادہ جلدی کی میں کراں، 4 والی صبح آئی، حسین بن نمیر جنگ دے سازو سیمان لبریز ہو کے اپنے وہڑے چاہے، حقل مار کر یہ بندہ خدا کن پہ ویندا ہے، ظالم ہس کے آدھے نہنوا دے جنگلے ساڑے بادشاہ دی ایک باغی نال جنگے، اس باغی نال کوئی لمبی چوڑی فوج نہیں، چند بچے ہیں، چند نوجوان ہیں، چند ضعیف ہیں، دا محرم دی دیگر تائیں جنگ فتح کر کے میں واپس والا سروں ڈیر ساری رقم مل سی، ڈیر سارے انعام مل سن، تو پریشان نہ میں اچھا وین کر کے دیو تیرے تے لعنت ہوئے، تیرے امیر تے لعنت ہوئے، تو سجدو اجاڑے ہے کسے شریف دا گھر اجاڑے ہے، میں تیرے کام نہ لگرس کو نہیں، تو جان دے نا بطول دے پوترے میرے گھارے چانے، اج چوتھا ڈیئے میں ڈین دی پئیاں، اس رومال دا رنگ گلابی پیا تھین دے، اسے چند دی جہرہ دی لان دی دیگر نو، علی اکبر میرے گھارے چانے، بے شک و سردارے میں انہاں دی کنیزہ، مگر مردان دا استقبال مرد کریں دے سونے لگ دیں، اللہ جانے وڈے پیو دا وڈا پترے، کتنے نوکر نال حسین، کتنے صحابی نال حسین، کتنے حواری نال حسین، کہیں دی شادی دے نال ویندے حسین، کتنی سواریاں نال حسین، اسلام دی تبلیغ دی خاطر ویندے حسین، مہربانی کریں دا محرم دی دیگر تائی جتھے دے لا دے روے، جدا یارہ دا سورج طلوع ہوئے، گھر ضرور لگاویں، پہاڑ دے وزن دا سارا مصائب دا جیلہ مالے ہو، ظالم دے بچے سجے پاسے منہ کی تے تنزی انداز نال ہس کے اندے پریشان نہ ہوں میں آسان تے تیرا مرشد آسی۔ میں بسم اللہ کرا بھئی، میں بسم اللہ کرا بھئی، تیریاں دیاں بیڑا دے پردے سلام ہے تو میں آسان تے تیرا پیر آسی۔ 7 محرم دا کوثر تے سلسبیل دے مالکان دا پانی بند ہو گیا، دامی دی فجر آ گئی، اکبر رو رو کیا دریا بابا تیریاں ترائیوے پیاں سن دیاں، بابا میری آزانہ سن لی مدینے رہ گئی، 1.5 گھنٹے دی جنگ دے بعد نکلیاں ہویاں تلوارہ نیامے چپے گئیاں، گوڑے دیاں زینہ زمین دیاں زینتہ بن گئیاں، جتھے جتھے سید بیٹھی ہو للہ منو معافی دے آئے، اگر گواہی دی ضرورت ہے کتاب دا نام مقتل دربندی، 9 لاکھوں میں اشکیاں نے ٹھنڈے شراب دے جان پیتے، تتی ریت دے بیٹھیاں نے ساکی ایک اوسر دیا دیا، کوئی آدھی اماں میں کلی رہ گئی ہاں، کوئی آدھی اماں میری نسل موت گئی ہے، کوئی آدھی اماں میرا غازی لے گیا ہے، کوئی آدھی اماں میری اکھیں دے سامنے حسین دے گل دے ضرب۔ آفرین آفرین مرغبا کیا بات ہے بھئی، ایک منظر بلند کرو جی وین کرو، نہ بسم اللہ کرا، شام غریباں دی رات، قیامت سغرا دی رات آل محمد تے، میں بسم اللہ کرا بڑی اوکھی گزاری شام غریباں دی رات، اس وقت جناب عالیہ ملک زنجبار دے گالے چبائی پائیں، بی بی عقل مار کر اماں میرے سر تے چادر کوئی نہیں، اماں چاندنی راتیں میرے بیرا مارے گئے، دشمن زمانے اماں منڈ سا میں کڑے پاسے بن جا، جیل مالے وجہ وین بلند نویا سجے پاسوں باکر دا بابا تڑپ گیا اچھا وین کر گیا دنی اماں سڑی ہوئی چوب چال حافظ والحفیظ دی عقل سنا، اللہ جانے کچھ شیعہ کڑے خیال جب بیٹھے نا جڑے ماتم دے آدیو میری سین سڑی ہوئی چوب چاہیے پہلا وین بلند ہو گئے، حقل مار کے آندنے یا حافظ والحفیظ، رو رو کے بدے آندنے نانا محمد دین اوکھا پیا بچ رہی، اگلا وین کر کے آندنے بابا علی تیری ولایت بچ گئی، زینب دی نسل موک گئی، جتنے ماتمی حلقے دے بیٹھی ہو ماتم دی دعوت پدے نا اگلا وین کی تے گنجے شدائے چلا شاؤں ٹھی گئی ہے، حقل مار کے آندنے غازی میں پارے دیمن دی حیلت کوئی نہیں،
غازی میری ماں دا نام زہرا ہے میرا نام زینب غازی میں علی دیوں دیاں جڑی ماں دی قبر دے دائیاں دے سہارے نال ویندی آئی غازی تو جو بازو کٹا کے سم گئی ہیں زینب تے اوکھی بن گئی اے سالا خیالیا اوکھی دے باویں سوکی شام غریباں دی رات گزر گئی یاراں لڈیں چڑھ پے جتھے جتھے سید بیٹھے ہاتھ بدی کھلوتا منو معافی دے جڑے بندے نوں گواہی دی لوڑے کتاب دا نام کربلا کے بعد ہوشیاں سنیاں قسم چھاؤ تے بی بی دے دکھے پاسے دی قسم ظالم دے بچے اعلان کی دے مقتولاں دے سار تنہ تو جدا کرو اینا ظالمہ بینا دے سامنے براما دے سار جدا کی دے بابا جی جڑے ماتم دیا دیو اینا ظالمہ پتران دے سار ماما دیاں جوڑیاں جدا کی دے جڑے ہلکے دے ماتمیوں ماتم دی تیاری کرے اللہ جانے میں کیویں پڑھنے تساں کیویں برداشت کر رہے ہو اوشیاں جڑے ماتم دیا دیو جملہ سمجھ کے ہائے کر چھوڑے اینا ظالمہ اکبر دا سروں والے جدا کی دے جدا لیلا جولیے چپا کے وین بھی کرے دیا رو رو کے ودیا دیا اکبر جاگ تیری شادی دا دیا عقل مار کے دیا اکبر جاگ جاتے تو زین چھوڑائیے او محمد دا کلمہ نہ پڑھدا سارے سار کلم ہو گئے او بزرگو جوانو للہ منو معافی دیا غازی مولا دا سارا باقی رہ گیا پسرے سادی آواز دیئے کون بہادر ہے جڑا غازی دا سارا گناوے جنہ بندیاں مہتم کرنے سر چھاوے اس والے حکیم بن تفیل کے ودھائے حقل مار گیا دا میں لگا ویسا پر کلا نہ ویندہ ظالمان دا 20,000 فوجی میرے سجے ہوئے ظالمان دا 20,000 فوجی میرے کبے ہوئے پسرے سادی آواز دیئے غازی جو سم گیا او ظالمہ فوج کیا کرنی آئی حقل مار گیا دا باوے جو سم گیا منو مل بنین دے بچڑے دی میت تو ادھر رہ گیا او جیلم دے دارو 40,000 دا دستہ نہ لے گیا حکیم بن طفیل ظالم دا بچہ غازی دے جنازے تو بج پہ ستمے قدم تے گیا شمر کمینہ اپنے خیمے چو باہر نکلے سیدہ للہ منو معافی دے میرے کل متبادل جملہ کوئی نہیں اس ظالم دے بچے ہاتھے جو تیار نہیں چاہیا ظالم دے بچے سجے ہاتھے جو بی بی زینب دی چادر چاہیے ظالم کھبے آدھے مظلوم شبیر دا سر چاہیے ظالم نچدا ہویا غازی دے جنازے تے آئے شمر دی آواز ہوندی غازی اکھیں بالا اسے زینب دی چادر ہے جیندے کان پکھیاں دی پرواز بند کریں دامیں اسے شبیر دا سر ہے او جیندی نلین آپ جوڑیں دہیامیں فضل دے بابے دا میت بلند ہو گئے سید رو رو کے پیا دے پیا جان کے نگ دے او میری لاش دے کولوں تیرا قاتل سر کو چاکے سیدہ دے میں کیا یا کھاں میں کوئی آپ سمائی وہ میرے قیمتی پر کتبا کے حد موک گئی ہے او پیا سماری دے تڑیاں زلفاں ویچات پاکے ظالمان دا یساں جیت لئے جانگ آج کر بھل دیو زینب دی چادر لاگے آوازاں دے مولا مینو گلے دوائی آوازاں دے مولا اجازت دے آج زہرہ دیاں چاہیاں دیاں چادرہ نہ لوٹیم بھلا ہوئے میں بسم اللہ کرا حق بندے چھوڑ منجا زندگی دا پتہ کنی ایک منزل ہوگی ایک منظر بلند کرو نتیجہ دیونا چاہنا جس جملے واسطے میں ساری محنت کر آیا او سیدہ للہ منو معافی دے ظالم دوسرا اعلان کی دے ظالم دی آواز ہوندی ہر قاتل اپنے مقتول دی سانگ چاہے بسم اللہ کرا حسین بن نمیر اکبر دا سر چاہ کے سامنے آ گئے عقل مار گنے اکبر تو زین میں چھوڑائیے جتنا فاصلہ کربلا تو کوفے دا بن دے اتنا فاصلہ میری بستی رائے دا بن دے میں نے اجازت دے میں اکبر دے سڑا اپنے گرگن جھلسا میں اپنی فتح دا اعلان کرنے وعدہ ہو گیا باران دی دیگر تائیں دربار چکے نسا اس حالہ کیا لے اکبر دا سر چاہ کے ٹر پھئے بابا جی 11 میلان دا فاصلہ ظالم دے بچے گوڑے دی زین تے چڑھ کے گھی دے 11 میلان دے بعد گرمی دا موسم جوان دا
سارا ہی وزنی سارا ہی اے ظالم دا بچہ تھک پہ ہے سیدہ منو للہ معافی لیا 11 میلہ دے بعد ظالم اکبر دا سر نیزے دیانی تو جدا کی دے ہاتھ بدی کھلوتا غلط پڑا میں اکبر دی ماں میں لیلہ دا مجرم ہوا تو سماتم نہ کرو توڑی اپنی قسمت ہے اس ظالم دے بچے اکبر دے سونے سارے چلوہے دی سلاغ دے نال سراغ بنائے ظالم دے بچے رسی دی مدد دے نال اکبر دا سر گھوڑے دی گردن سنبھال کی دے او جہل مالیو گھوڑا بچ دا یاندہ اکبر دا سر کدیں سجے گھوڑے تے لگ دے کدیں کھپے گھوڑے تے لگ دے زہرہ دیاں جائیاں دے وال کھلے ہوئے نا علی دیاں دیاں دے وین بلند ہو گئے نا اللہ جانے کچھ شیعہ کڑے خیال چ بیٹھے نا دیگر دا ویلا اکبر دا سر چاکیا ویلی دے باہروں پہنچے حقل مار کیا دا تیرے کولی اکبر دا سارے تیرے گھارے چی اکبر دی موریدنی ہے اکبر دا سر لہا کیا اپنی آباد کپڑے تھلے لکایا سو جمیں باہر لے دروازے تے پہنچا قیامت دا منظر آئی ناصرہ ڈیوٹی دے دروازے تے ہاتھ رکھ کے کھلوتی آئی حقل مار کیا دیے زہرہ دا پوترا وعدے والا ڈھیلاں دا بھی آئی اجا ناصرہ دے وہیں نہ مکھی آئے نا اکبر دا سر چاکیا ویلی چا داخل دی آیا حقل مار کیا دیا اے میری سین دا پوترا یا کوئی نہ حقل مار کیا دا یاندہ ہی ہو سی اکبر دا سر حجرے سجائے سو بابا جی باہر آیا جو فتح دا اعلان کر رہا جی میں ناصرہ حجرے چاہیے قیامت دا منظر ہے ایک شہید سارے جلچ نور دیاں لاٹاں سامان دے رویں دیاں ہے نا حقل مار کیا دیا او کٹھا رہے خدا میرا سلام ہوئے اس علاقے آلے اکبر دے وین بلند ہو گئے نا اکبر عقل مار کیا دا پھپی ناصرہ میرا سلام ہوئے چڑے والے پھپی دے ناصرہ دا نام آئے تو چوین کر گیا دیئے مدینی علی زہرہ دا واسطائی اللہ دے نام دے منو اپنا تعارف کرامیا او جیلم دے ماتمیاں اکبر دے سر پرواز کی دیئے اکبر دے یعقوب دلہ مترک تھی گئے نا سیدی آواز ہوں دیئے ناصرہ میں تعارف کرانے جری موت ہو ایسی چوین کر گیا دیئے منت لا منو تعارف کرا اکبر رو کیا دا اے تاڑے پیری علی دا ہایا پودر میں میرے پیودا نام سبیرے میں کو ماریے برچی